مربے 4 والن پیسہ ٹکا ڈھیرے آکھے بڑا خوش نصیب نماز پاویں ایک نہیں پڑھدا قرآن دی سمجھ کوئی نہیں رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نال تعارف کوئی نہیں آکھے کوئی گل نہیں پیسہ ہے کہ نہیں دولت ہے کہ نہیں میرے بچے دا رشتہ اے دے نال جڑ جائے میری بچی دا رشتہ اے دے بچے نال جڑ جائے میری بیٹی سکھی رہ جائے میری دھی سکھی رہ جائے گی آج سکھ دا معیار بنایا ہے مسلمان تے پیسے نو بنایا ہے حالانکہ کتاب اللہ دا مطالعہ کریے تے اللہ دا قرآن دستا ہے کہ کامیابی کامرانی خوش نصیبی خوش قسمتی دا کوئی تعلق پیسے نال کوئی نہیں ہے کہ نہیں بغیر تمہید تو گل شروع کریے 3 دفعہ میں نے آنے آکھیا ہے سمیع اللہ تمہید تھوڑی میں کیا میں تمہید مڈو بن دائی سمجھ آئی جی اتنی گل تے سمجھ آ گئی نا کہ آج اسی مسلمان ہو کے کامیابی تے کامرانی دا معیار کس نے بنایا ہے ویسے لیکن اللہ دا قرآن کی دستا ہے پوچھنا چاہیے کہ نہیں یا اللہ تو دس قرآن تو سانو دس کیونکہ ہدایت ہے ہی تیرے اندر دنیا دے اندر جتنے خزانے نے سب چھپے ہوئے اللہ تعالیٰ نے خزانے دنیا دے اندر انگنت خزانے برسا کے چھپا دیتے عزت دا خزانہ خوشیاں دا خزانہ برکتاں دا خزانہ پیسے دا خزانہ روزی دا خزانہ کامیابی دا خزانہ کامرانی دا خزانہ تے خزانہ ہمیشہ چھپیا ہوندہ ہے اور چھپیا ہوندہ ہے کہ نہیں خزانے کوئی باہر نہیں رکھدا چھپے ہوندے نے تے خزانیاں تک پہنچن واسطے کی چاہیے نقشہ کی چاہیے سارے بولو نقشہ اللہ نے نقشہ سمجھاون واسطے اونا خزانیاں تک پہنچن واسطے قرآن نقشہ بنا کے نازل اور سارے خزانیاں دا نقشہ ہے تے قرآن ہے کامیابیاں کامرانیاں عزتاں تے خوشیاں دنیا آخرت دیاں کامیابیاں تے پلائیاں سب کچھ رکھ دیتیاں میں قرآن دے آؤ قرآن نو پوچھئے کہ خوش نصیب کون ہے تے دنیا دا بد نصیب کون ہے پوچھنا چاہیے اللہ اللہ بسم اللہ افمن شرح اللہ مزہ نہیں آیا افمن شرح اللہ صدرہ اللہ کہندہ کائنات والے ہو ایک خوش نصیب تیریاں اکھیں وچ ایک خوش نصیب چودھری دیاں اکھیں وچ ایک خوش نصیب ایم این اے تے ایم پی اے دیاں نظراں وچ ایک خوش نصیب میں مالک کائنات دیاں تے میری آنکھی وچ خوش نصیب کون ہے افمن شرح اللہ صدرہ
للاسلام میرے نزدیک خوش نصیب تا کوئی جدا سینہ میں قرآن لئی کھول دے جیدے سینے وچ میں قرآن دا مسئلہ محفوظ کر دے جیدے سینے نو میں اسلام واسطے روشن کر دے جیدے اندر مال دی محبت نہیں مال دے والے دی محبت رکھ دے جیدے سینے وچ میں محمد کریم دی محبت رکھ دے اپا من شرع اللہ صدرہ للاسلام سمجھ آئی جی سپیکر والا جوان کیڑا ہے سیٹی نہیں ہوتی بیس تھوڑی کھول دو اللہ صدرہ للاسلام او دا فائدہ کیے قرآن کے اندر فَهُوَ عَلَىٰ استاداں دے بھی استاد مولانا شیخ القرآن کے بھی شاگرد ہیں قاضی صاحب کے بھی شاگرد ہیں اور ہمارے بزرگ ہیں اکابر ہیں ان کی موجودگی میں معنی کرنے کا سواد ہی اپنا ہے یہ جو واہ کرتے ہیں نا ایک کری یہ لگتا ہے جو تھا پڑا کچھ دے فَهُوَ عَلَىٰ پھرنا ایدہ اوڑنا ایدہ بچھونا ایدہ کھامنا ایدہ پیمنا ایدے دکھ ایدے سکھ ہمیشہ کتاب اللہ تے سنت رسول اللہ دے وچکار کتاب اللہ تے محمد رسول اللہ دی سنت اصل دے اندر او نور ہے جدی روشنی دے اندر بندہ گمراہ کدے نہیں ہوگا کیونکہ کتاب اللہ آ جائے محمد رسول اللہ دی سنت آ جائے تے اندھیرا کوئی نہیں رہتا اندھیرے مک جان خوشحالیاں شروع ہو جاندیاں اندھیرے مک جان اللہ نال تعلق بن جاندہ ہے اندھیرے مک جان انسان دے اندر عزت نفس پیدا ہو جاندی ہے اندھیرے مک جان تے اے انگی ٹردہ پھردہ کوئی شیطان دا لمبڑے دے نزدیک نہیں لگدا اللہ کہتے ہیں میرے نزدیک سب تو بڑا خوش نصیب جنہوں میں قرآن و سنت دی روشنی دے دے تے یا اللہ جے خوش نصیب تیرے نزدیک کوئی ہے تے پھر بد نصیب بھی ہوئے گا کیونکہ ساڑھے نزدیک تے بدبخت تے بد نصیب ہوئے جدا چونپڑا تے جدی کلی ڈھیپ ہوئے جدا کاروبار ختم ہو جائے جدیاں فصلہ ڈوب جائیں جدی اولاد شرابی تے زانی تے فاشی تے نکارہ نکلے اسیہ نے بڑا بد نصیب 35 سال عرب دے وچ گزارے سو تے کوٹھی نہیں بنا سکیا بڑا بد نصیب ساری زندگی فلانی
پارٹی نہ رہا ہے، ایم پی اے نہیں بن سکیا، ووٹاں منگیاں ساری زندگی لیکن کچھ حاصل نہیں ہویا، بڑا بد نصیب ہے۔ اللہ فرماندا ہے تے کچھ بھی نہیں۔ میں تینوں دساں بد نصیب ہے کون؟ دسنا چاہیے اور بول دے ہو کہ من اضل ممن يدعو من دون اللہ من لا يستجيب له إلى يوم القيامة۔ کائنات دا سب تو بڑا بد نصیب تا بد بخت ہوئے لوگو جڑا زندے خدا نو چھوڑ کے تے مویاں کے جا کے سر جھکا دے۔ اے دے کول کوٹھیاں تے تاں اے دے تو وڈا دلہ تے کمینہ جہان وچ کوئی نہیں۔ اے دے کول بلڈنگاں نے گڈیاں تے کاراں تے ڈنگر کھلیاں بھریاں پئیاں۔ اے دے بڑھولیاں وچ دانے بھی ساری زندگی مکے نہیں، پر اے دے تو وڈا بد نصیب کوئی کھاوے اللہ دا، لاوے اللہ دا، اللہ دی زمین اتے رہ کے، اللہ دے آسمان نو چھت اللہ بنائے، اوک چھت تلے رہ کے اللہ دیاں وگائیاں ہواواں دیاں ٹھنڈکاں محسوس کر کے تے غیر اللہ کے سر جھکاوے۔ اللہ فرماندا ہے اے دے نال دا ذلیل کائنات وچ ہور بد نصیبا تو مویاں کولو پیا منگنا ہے۔ انساناں وچوں ایک جماعت میں بنائی ہے جس جماعت دا مقابلہ کوئی نہیں کر سکتا، اس جماعت دا ہر فرد معصوم عن الخطا ہے۔ اور دیکھو نا جتنا لیول بڑھتا ہے نا اتنیاں مثالاں بھی تگڑیاں تے طاقتور ہے کہ نہیں؟ اللہ تعالیٰ جدو مثال دیندہ ہے نا بندے نو تے اللہ اپنے پاک باز بندے دی مثال دیندہ ہے، اونا پیغمبران دی مثال دے کہ اللہ مسئلہ سمجھاندہ ہے، نبیان دی مثال دیندہ ہے اور فرماندہ ہے دیکھو کائنات دے لوگوں دیکھو روح زمین دے اتے میں اللہ دا پیغمبر تے زندہ پیغمبر تکلیف تے پریشانی دے اندر مبتلا، لیکن اس تکلیف تے پریشانی دے عالم میں وہ پکارتا ہے پیا اپنے دکھ دے اندر تے کنوں پیا پکارتا ہے؟ تیرے تو وڈا بھی کوئی بد نصیب ہے تو پکارے تے ملوک شاہ نو، کتیاں لی سرکار نو، بلیاں لی سرکار نو، مچھڑ شاہ نو، چمے شاہ نو، مندریاں لی سرکار نو، اور نمیاں کو دو چار ایس سال آئیاں نے نمیاں ہیلمنٹ شاہ، پیر سروس شاہ، ہیلمنٹ شاہ، سروس شاہ، اور پانی دے پیپ رکھے نے، مریض آندے نے تے نواندہ ہے اور جو میں گھٹی نہیں تو اندے سروس کر دے، اے سروس شاہ، اے پنجاب اس پاس نوے آئے نے، کیونکہ فرنچائزہ نے نا فرنچائز سمجھ دے ہو؟ کمپنیاں کھولیاں اپنیاں چمے شاہ، مچھڑ شاہ، ترپھڑ شاہ، گڑبڑ شاہ، بڑے بڑے شاہ۔ میں نا جتنی ساڑھی برادری مظلوم ہے اتنی کوئی ہے ہی نہیں۔ کدی کسی آکھیا مچھڑ ملک یہ سارا کوئی کھوتے شاہ دے گھوڑے شاہ دے چمڑ شاہ دے ہیلمنٹ شاہ دے سروس شاہ انہوں دوجی آری کرو سالن نہیں لبدا
وہ تیسری جگہ تے جا کے شاہ انا للہ و انا الیہ راجعون. اگوں شیطان دے مارے ہوئے او لوگ جڑے جاندے ہی انہاں نوں چا لئی. واہ جی مرشد دی کرامت تے وکھاؤ. او ککڑی دی گلے تے چھری پھیردا ہے پھر انہوں رکھدا آندا مر گئی ہے آندا ہاں جی مر گئی ہے آندا شوف چل بھائی اٹھ. ککڑی اٹھ پیندی ہے تے سبحان اللہ تے نعرہ تکبیر تے فلاں. ایو مداری بنگال دا جادوگر سٹیشناں تے وکھا کے پیسے پہ کماندا ہے. ایو مداری ایو مسجداں تے مدرسیاں چ کر کے پیر بنیا. زندہ پیغمبر خدا کا دکھی پریشان 18 سال بیماری بھی گینٹیا جوڑ جوڑ درد پیا کردا ہے. پاسا سجا لوے تے کھبا نہیں لے سکدا. کھبے پاسے ہوئے تے سجا پاسا نہیں لے سکدا. ایک دیہاڑے تانگ ہو کے کی پیا کہندا ہے اپنے پروردگار نو انی مسنی الضر ربہ مسنی الضر وانت ارحم الراحمین. او میرا پروردگار او میرا پالنہار او میرا رب میرا داتا میرا مشکل کشا تے میرا حاجت روا او میرا فریاد رس انی مسنی الضر. میں ایوب تے دکھ آ گئے پریشانی آ گئی ہے تکلیف میری برداشت کو باہر ہو گئی ہے تے ہوں شیطان بھی پیا حملے کر دئی. او اللہ تیرا اعلان ہے کہ حالت اضطراری دے اندر امن یجیب المضطر اذا دعا. میں نہیں سندا تے سنن والا کون تے اللہ. میں بھی حالت اضطراری دے اندر مضطر بن کے دعا پیا کرنا تے کرنا بھی کدے کولوں پیا. میں بیمار ہاں تے بیماراں نوں شفاواں دیوان والا کون ہے؟ نا جڑا اللہ تے یقین رکھے صرف وہ بولے. میں بیمار ہاں تے بیماراں نوں شفاواں دیوان والا کون ہے؟ میں دکھی ہاں تے دکھیاں تے دکھ دور کرن والا کون ہے؟ پریشان ہاں تے پریشاناں دیاں پریشانیاں دور کرن والا کون ہے؟ انت ارحم الراحمین. تو رحم نہ کرے تے کرن والا کوئی نہیں. تو میری طرف دھیان نہ دے میرا اللہ میرے حالات اندر ایک واد برابر بھی حرکت پیدا کرن والا کوئی نہیں. کون پیا کہندا ہے؟ نا نبی پیا کہندا ہے. کون پیا کہندا ہے؟ او بولو کون پیا کہندا ہے؟ پیغمبر خدا دا نبی خدا دا انی مسنی الضر. اللہ پاک مینوں دکھ آ گیا تے دکھ دور کرنا. اللہ فرماندا جدوں مینوں پکاریا تو تے تینوں پکارن والا کدی خالی چولی لے کے واپس نہیں ولدا. فس
فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ مینوں جس وقت پکارے میں دوڑایا دوڑو جبریلا دوڑو جبریلا جتھے ہڈیاں پیا مار گئی چشمے کٹ دو اینوں کہے ایک دی گٹی پار تے میں تیرے اندر دے دکھ دور کر دیواں تے دوجی نال ڈبکی نال تے تیریاں باہر دیاں ساریاں بیماریاں دور سبحان اللہ نعرہ تکبیر شامی جڑے ویلے مائی صاحبہ آئیاں سونا جوان بن کے کھلوتا ہے تے مائی صاحبہ پہچانیا کوئی نہیں ویندیاں نال انج گھنڈ کڑ لئی تے آکھن لگیاں او نوجوانا ایتے میرا ایوب ہے میرا بڑھڑا ایوب او تے اپنی مرضی نال پاسا بھی نہیں سی لے سکدا او تے اپنی مرضی نال ایک طرف دوئی طرف بھی نہیں سی ہو سکدا او مینوں نظر نہیں پیاندا او نوجوانا حضرت ایوب مذاق کرن لگے بی بی دس کس طرح دائی تیرا ایوب آکے رب کعبہ دی قسم ہے جے اللہ جھوٹ نہ بلاوے جی تو جوان ہے تے تیرے یار دستا اللہ نے جبریلا دوڑ میرے ایوب نواز خبردار مائی نال مذاق کرن دی لوڑ کوئی نہیں اور دکھیاں نو سنبھالنا لالا بھی بڑا دکھی ہوندا ہے خبردار مائی نال بھی مخول نہ پیا کرے مائی نو بھی کہے تو ہی ٹبی لا تے تجھی گھٹی لا میں تینوں بھی پونجے طرح جوان جوڑا بنا کے واپس سبحان انسان جدو اپنے رب کو منگدا ہے نا اے منگدا ہے اپنی طاقت نہ تے اللہ دیندا ہے پھر اپنی قدرت نہ کیوں منگن والا کمزور ہے تے او شہزور ہے تے کمزور اپنیاں کمزوریاں سامنے رکھ کے منگدا ہے تے شہزور اپنی قوت تے طاقت تے قدرت نو ویندیاں ہویاں عطا کردا ہے اللہ اللہ سبحان اللہ کہتے ہیں دیکھ لو پیغمبر میرا ہے بیمار ہے تے اپنی طاقت تے قدرت نال اپنی بیماری بھی دور کرن دی طاقت تے تو دوڑ دوڑ کے جاویں کھرک پئیے تے چلیے سہیلی دے دربار تے ہیں اوتھے نلکے تے ناپیے تے کھرکاں دور وساکھی دے میلے تو گارا لے کے آگئیے گارا شریف او شریف گارا لے آکے دے ملیے پنڈے اٹھے تے انج تھپے کھلویے جویں کھوتا کھلوتا ہوندہ ہے ریت اٹھے ہے تے لا کے ملیے تے کھلویے تے سکے گی تے کھرک دور ہوئے گی اس وقت تیرو سارے بول جاندے ہیں اللہ فرماندا ہے دس تیرے تو بڑا کوئی بد نصیب ہے تو زندے خدا نو چھڈ کے تے میلاں دا سفر کر کے تے مویاں دے نلکیاں تو گارے تے مٹیاں کٹھا کریں تے پھر اپنے آپ نو محمدی صدائیں تیرے تو بڑا کوئی بغیرت ہے گل ٹھیک ہے سمجھ آندی پئی ہے کوئی نہ اللہ تعالیٰ دا ایک پیغمبر پاک پیغمبر 950 سال اللہ تعالیٰ دی وحدانیت نو بیان کرنے والا پیغمبر کتنے سال 950 سال میریاں تے تیریاں نسلاں در نسلاں مک جان اتنی تبلیغ کیتی اس لا الہ الا اللہ تے ہوئے بھی خدا دا پیغمبر حق تنگ آ کے اللہ فرمایا بڑا میرے سامنے کشتی تے جیویں جیویں میں آکھاں اویں بڑھاندا جا تے خبردار میرے سامنے کسے دی سفارش نہ پیا کری
کشتی بنی ہے نا جوڑے جوڑے سوار کر کے کشتی ٹرتی ہے بھی قرآن کہتا ہے واہیہ تجری بہم فی موجن کل جبا جویں پہاڑاں دیاں نوکاں تے جھوکاں انج کشتی پانی دے اندر پی تیر دی تے سامنے نظر پہ گئی سو اپنے پتر اتے تے پیو سی نو دل وچ خیال آیا تے نال ہی آواز پیا ماردا ہے اللہ نادا نون ابنہ وکان فی معزل یا ایک پاسے ہو کے کھلوتا ہویا ہے پتر تماشا پیا ویندا ہے قدرت دا حضرت نوح دی نظر پہ گئی ہے تے دل ہولا ہو گیا ہے تلم لگ پیا ہے آواز مار کے کہنے یا بنیا ارکب معنا او میرے بچڑے تو جو میری طرف کرو چھوڑ دی او میرے بچے آجا اللہ دی وحدانیت دا اقرار کر لے لا الہ الا اللہ دا اقرار کر لے سارے بت اپنے اندر دے توڑ دے رب نال ناتا جوڑ لے سارے بت توڑ دے اپنے رب نال ناتا جوڑ لے وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ کافر نہ پیا بنی کافراں وچوں نہ پیا ہو جاویں یا بنیا درد ویکھو یا درد ویکھو اخلاص ویکھو او میرا بچڑا اللہ دی وحدانیت دا اقرار کرتے آ جا کشتی وچ سوار ہو جا او گنکی آندا ہے سآوی الا جبل ابا میں تا کوئی نہیں آنا میں تا کوئی نہیں آنا میں ہونے دوڑ لانی ہے تے چڑھ جانا ہے پہاڑ دی چوٹی اتے یا سے منی من الماء اے چوٹی پہاڑ دی مینوں بچا لوے گی موج کولوں اللہ دی ذات تو جدو یقین ٹوٹ جائے تے ککھاں نال جوڑن دی کوشش کردا ہے مشرک پہاڑ دی چوٹی بچائے گی حضرت نوح کہندے نے نہ چوٹی بچائے گی نہ کوئی سوٹی بچائے گی قدرت علی سوٹی بھی نہیں بچاندی تے چوٹی بھی نہیں بچاندی او میرا بچڑا لا آسم اليوم اج دے دن بچاون والا کوئی نہیں تیر چھٹ گیا ہی اللہ دی قضا دا اج اسے ہی بچنا ہی اللہ مر رحمہ جدے اتے رحم کرن اللہ کون ہوئے بولو سارے جدے اتے رحم کرے تا کون کرے اج اوہی بچدائی بچڑیا جدے اتے رحم کوئی نہیں اللہ داؤ بچ نہیں سکتا نازد کر
پیغمبر بے بس اگر مشکل کشا ہو گیا تے پتر دیے مشکل دور کر دے گیا. اگر پیغمبر خدا دا کرنی آلا ہویا تے ایک شف کریا تے پتر کلمہ پڑھ کے کشتی چاہ جائے. لیکن پیغمبر خدا دا بے بس کیوں؟ اس واسطے کہ کمزور ہے، شہزور نہیں. جدے اتے بے بسیاں آ جانو کمزور ہے، تے بے بسی دا تصور بھی جدے اتے نہ ہوئے وہ شہزور ہے. تے شہزور کون ہے؟ سارے بولو سارے بولو. اے گرمی دا نکلیا ایک ایک پسینہ جے نجات دا سبب بن جائے تے اے پسینہ نکلنا تے اے دے اتے جڑا اجر عظیم ہے. تسی تے دعا کرو پسینہ نکلتا ہی رہے. ہے کہ نہیں؟ ہاں گھبرانا نہیں. 3 سال تو سنتے ہو نا پہ گھبرانا. ہاں اتنے بھی نہیں گھبرانا. اللہ یہ تے پھر اللہ دا گھر ہے نا. اللہ دے گھر تو وڈا دارالامان کوئی ہو سکتا ہے؟ تے پھر گرمی ہے تے اتو قرآن پیا سینے چتردا جائے، پسینہ اندر دے گناہ باہر کڈے تے قرآن والی رحمت وچ پی لوے. سبحان اللہ سبحان. تھک گئے تے ہاتھ چال بھی ہو پچھوں بھی کسے نکا جہا چاہیا تے مینوں سمجھ آ جائے گی تھک گئے. او پتر میرا اپنی زبان نو ہلا تے اعلان کر لا الہ الا اللہ. انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب آبنی. انبیاء اولیاء اہل بیت نبی تابعینوں صحابہ پہ جب آبنی. سب نے سجدے میں گر کر سب نے سجدے میں گر کر یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے. سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے. کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے. قضا تیر چھٹ گئی کمان چوں لا آسم الیوم. اج دے دن بچاون والا کوئی نہیں. کی کہندا ہے ابا یاسمنی من الماء. میں دوڑ لا کے چڑھ جانا پہاڑ تے. اللہ فرماندے نالے دوویں پیو پتر آپس وچ گل پہ کر دین اساں کی کیتا ہے حالا حالا بینہم الموج. اساں دعا پیو پتراں دے درمیان پانی دا پردہ چاہے
کریو میں کہ نقطہ دے لگا کون پانی دا پردہ چاہیا ہے ود تو ود انچ موٹا پردہ ہوئے گا 2 انچ ہوئے گا یا سوتراں وچ ہوئے گا کیوں چاہیا ہے اساں پردہ پانی دا اس واسطے چاہیا ہے پردہ توجہ کاروائی اس واسطے پردہ چاہیا ہے اگر اکھی نال اکھی دے سامنے پتر غرق ہو جائے اے صدمہ میرے نوح دے دل وچ نہیں نکلنا توجہ ہے جی اگر اکھی دے سامنے پتر غرق ہو جائے تے نوح صدمہ کدی بول نہیں سکدا اساں پانی دا پردہ چاہیا ہے تاکہ نوح نظر کوئی نہ آئے تاکہ نوح نظر نہ آئے تیرا صوفی آندا ہے تھلوں لیٹ کے اتوں کھلوتے مردے بھی نظر آندے اتلے مردے تھلے تے زندہ ہے نہیں سمجھ آئی آندا تھلوں لیٹ کے اتوں کھلوتے مردے بھی ویکھ لئی زندہ انسان اپنے ایک ہاتھ دے پچھوں نہیں ویکھ سکدا ویکھ سکدا ہے اپنے کپڑے دے پچھوں ویکھ سکدا ہے اب بول دے نہیں تے جے مویا مٹی دے تھلوں پہلا تے اپنیاں پلکاں چیرے نظر ہو دی تے پلکاں وچوں باہر نکلے پھر کفن والا کپڑا چیر کے باہر نکلے پھر پھٹے چیر کے باہر نکلے پھر مان مٹی بھی چیر کے باہر نکلے تے صوفی جی تیری مستورات ہوتے ایک سوتر دا پردہ کر کے کھلوے تے او دا پردہ اس نظر اگے کی چیز نہیں سمجھ آئے نہیں سمجھ آئے او جیڑے مردے دی نظر مان مٹی چیر کے باہر نکل گئی ہے او دے کولوں پردہ کر کے کوئی بی بی کھلوے تے او کو دا پردہ کوئی او دے کی حیثیت رکھدا ہے آندا نقاب کر کے جاویا کرو قبرستان ونجو تے نقاب کر کے تھلوں غیر محرم مردے جاتیاں مار دین بدبختہ جیڑا جاتی مار سکتا ہے او دے کے ایک پردہ کو پردہ ہے بول دے نہیں جیدی نظر اتنی مٹی چیر گئی ہے او دے بندے دے وچوں نکل جائے پرا پار مولوی نے اے نہیں سوچیا نتیجہ کی نکلے گا انہیں تونا تننا سی تون چھڑے کی کل نتیجہ نکلنا ہے انہیں کہا حلوہ سکتا کرو باقی خیر مقصد عوام کی اصلاح نہیں ہوتی مقصد ٹکر مقصد نظرانہ مقصد شکرانہ مقصد صافہ پگڑی ٹوپی چھاپا مسلح تکیہ دری جو کچھ لب جائے ٹھیک ہے سمجھائی کہ نہیں اس واسطے دیکھو اللہ پاک حکمتہ بیان پیا کرتا ہے تے نال نال مسئلے پیا سمجھاندا ہے زندہ پیغمبر زندہ حال بینہم الموج ہم نے پانی کے پردے کی موج اٹھائی نبی اور اس کے بیٹے کے درمیان میں حائل کر دی پتر انجنج پیو پیا لبدا ہے تے پیو پتر نو پیا ویندا ہے اللہ فرماندا ہے جدوں انج کر کے موج چائی تے موج دے پچھوں فکان من المغرقین اساں غرق کر دیتا اس موج دے پچھوں لیکن پتہ چلیا بولو پتہ چلیا کوئی نہیں سبحان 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 اللہ اگر خدا نہ کرے زندہ پیغمبر بھی اپنے بیٹے کو بچا نہیں سکتا اور زندہ پیغمبر بھی اپنے بیٹے کو بچا ایک اور مثال دواں جے قرآن وچوں تھکتے نہیں گئے زور میرا پیا لگتا ہے تساں کی تھکنا
اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سر دھوندیاں نے پیاں اتنی دیر چک مائی صاحب آ گئی اپنی دو معصوم بچیاں نو اپنی انگلی نال لے کے سدھا رسول اللہ دے کول آ گئی تے آ کے آکھن لگی سلام علیکہ اے اللہ دے پاک پیغمبر جی مینوں کم میں تواڈے نال اللہ دے پاک پیغمبر فرماندے دس ہولا کی کم پہ گئی آکھے یا رسول اللہ میرے خامد اس نے انج جملہ کہہ دیتا ہے تو میرے واسطے انج جویں میری ماں دی پشت اے اللہ دے پاک پیغمبر جی تساں رسول ہو تساں محبوب خدا ہو نبی الانبیاء ہو امام الانبیاء ہو کچھ کرو اے اللہ دے پاک پیغمبر اگر میں شادی کوئی دوسری جگہ تے کراں تے پرائے بوئے تے میریاں بچیاں رول جان گیاں جے نہ کراں تے میرے اتے کوئی داغ آ جائے گا برائی تساں اللہ دے رسول ہو اللہ دے پاک پیغمبر فرمایا بی بی میں اللہ دا رسول تا ضرور ہاں لیکن میں محمد اللہ دے حلال کردہ نو حرام نہیں کر سکدا حرام کردیاں نو حلال نہیں کر سکدا روتے پاویں ہس اجڑ تے پاویں وس میں محمد کچھ نہیں کر سکدا او بی بی ہولا میرے درس تے میرا سبق یاد کر آکھن لگی یا رسول اللہ تساں ایوئی درس دیتا ہے نہ سنن والیاں دیاں سنن والا کون مجبوراں دیاں بے قسم بے سہارا دیاں سنن والا کون مزتار دی حالت اضطراری اندر سنن والا کون اپنی بچیاں دے ہاتھ چوا کے اللہ لے پاسے متوجہ ہو کے اندی اللہ میں محمد الرسول اللہ کو لائیاں تیرا کوئی پیغام آ جائے مینوں رسول اللہ اپنا سبق یاد کروایا تے میں تیرے اگے رونیاں جے اج تو میرے دکھاں دی مرم نہ بھیجیں تے میرے دکھ دور کرن والا کوئی نہیں اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ خاموش مائی صاحبہ روندی ہوئی باہر نکل دیئے پئی تے قرآن جبریل لے کے اتر دے پیا اللہ کی فرمان دینا قد سمع اللہ قول اللاتی تجادلک فی زوجہا وتشتکی او میرا محمد کریم میں ڈاٹیاں سنیاں نے گلاں دعاں دیاں کیونکہ پردیاں دے پچھوں سنن والا کون ہے پردیاں دے پچھوں ویکھن والا کون ہے جی تو تیرے نال آ کے جھگڑ دیے پئی خاون دے بارے وچ او دیاں شکایتاں پھیلاندی ہے تے میرا پیغمبر تو دی توجہ کرائیے کیڑے پاسے تے میرے آلے پاسے ہوئیے میں اللہ قانونی بدل دیتا ہے میرا پیغمبر جدوں کوئی سچے دل لال مینوں پکارے میں اپنے قانون بھی واپس لے لینا ہونا آج تو بعد اگر کوئی اپنی بیوی نو آکھے کہ تو میرے واسطے
ماں دی پشت اے دے کہون نال اج تو بعد قیامت تک بھی نکاح نہیں ٹوٹے گا بلا لے اپنی اس مریدنی نو تے اے پیغام اللہ اللہ سنا تے دس سنو ان اللہ سمیع بصیر پڑھتے آندے پچھوں سنن تے ویکھن اللہ کون ہے اللہ تعالیٰ مینوں تے تہانوں اس پیغام اتے اس خوش نصیبی اتے قائم و دائم رکھے مرتے دم تک اللہ مینوں تے تہانوں مسئلہ توحید اتے پکا رکھے تے ساڈا خاتمہ بھی اسے مسئلے اتے ہوئے ایڈ والے یہ مولانا سے پوچھنا آپ کا ذاتی مسئلہ یہاں الحمدللہ